تے تسی نوجوان ہی اس ملک کی تقدیر ہو. بس بڑی ہو گئی، کرکٹ میچ بھی جتے، تسی ورلڈ کپ بھی جتیا، لیکن برما دیاں چیخدیاں بچیاں دی آواز تے کسے نہ سنی. برما دیاں بچیاں چیخیاں تے ورلڈ کپ اگے کر دینا سی نا، بھئی اسی بچی اے جت کے آئے ہیں، تانوں کسے ہاتھ لانا ہے؟ نا، برما دیاں بچیاں دی حفاظت کرکٹر نہیں کر سکدا، برما دی بچیاں دی حفاظت محمد بن قاسم کر سکدا. بس اے تاریخی میرا جملہ یاد رکھنا. بیت المقدس کرکٹ دا کپتان کدی نہیں آزاد کرا سکدا. بیت المقدس جدوں بھی آزاد ہوئے گا تو صلاح الدین ایوبی دا کوئی نائب آ کے آزاد کرے گا. سومنات دا مندر کوئی کرکٹر نہیں توڑ سکدا. اے مندراں تے جا کے جھک ضرور سکدے ہیں، اور مورتیاں تے جا کے دودھ ضرور پان گے اے جتنے سیاستدان ہیں. جدوں بھی سومنات دا مندر کوئی توڑے گا تو محمود غزنوی توڑے گا. بالکل ہے، میں تہاڈا بتاں دی حفاظت واسطے جناب سب کچھ کرن گے، تے بت کعبے دی چھت تے کوئی ڈائے گا تے علی مرتضیٰ ہی ڈائے گا. ہاں جی، کیوں جی؟ تے اس دا بت دے دو ٹکڑے، اے تے عجائب گھر وچ بت سجان گے نا، تے فلانا بت تے فلانا بت تے اس دا بت دے دو ٹکڑے خالد بن ولید نے اپنی تلوار نال انج کیتے. حضور نے خالد بن ولید نوں بھیجا، فرمایا بت اس دا نوں تو توڑ کے آ. تے خالد بن ولید فرماندے نے میں جدوں تلوار ماری تے کالی جی بھڑے شکل دی عورت وچوں نسی نکل کے، اوہی وچ بیٹھ کے بک بک کردی سی. او نسی تے حال کردیا نسی. تے میں جدو بت توڑیا تے خالد بن ولید فرماندے میں بت توڑ کے اعلان کیتا، تلک العزا ولن تعبد ابدا. فرمایا یہی عزا تھا، دور آ گیا، عزا کی عبادت نہیں ہوگی، حضور آ گیا. تو میں جڑی گل کر رہا، یہ کرکٹر اے تے بادشاہ اپنی عیاشیاں کر کے لندن چ آ گئے. انہاں نوں کی پتا برما دیاں بچیاں تے کی گزری. انہاں نوں کی پتا انہاں برما دیاں بچیاں نوں تھلے لٹا کے تے بت مات تے کیویں ترپے. انہاں نوں کی پتا ایک عورت دے گلے چ اس دے پتراں نوں لٹکا کے پھانسیاں کیویں دتیاں. انہاں نوں کی پتا ہے نوجواناں نوں ذبح کرن تو بعد انہاں دے گوشت کٹ کے انہاں دے کباب برما دے وچ کیویں کھوائے گئے. انہاں نوں کی پتا ہے کہ مسلماناں نوں ذبح کرن تو بعد اور گداں بلا کے انہاں نوں گوشت کیویں کھوایا گیا تے بت متا ڈھول کیویں کھڑکائے. انہاں بلے والے نوں یہ محسوس نہیں ہو سکدا. اے محسوس ہو سکدا تے نور الدین زنگی نوں ہو سکدا. اے محسوس ہو سکدا تے شہاب الدین محمد غوری نوں ہو سکدا. اس کسی نوں گل محسوس ہو سکدی تے قطب الدین ایبک نوں ہو سکدی. اے کسی نوں محسوس ہو سکدی تے زیاد کیوں جی طارق بن زیاد نوں ہو سکدی. بس اتنی بات ہے.